الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ راہ ان لوگاں دی جنہاں تے تو انعام فرمایا، نہ انہاں لوگاں دی راہ جنہاں تے تیرا غضب ہویا، اور نہ ہی گمراہ لوگاں دی۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام اج دے خطبہ جمعہ دا عنوان ہے یہود ایک سرکش قوم۔ حضرات، عقل مند لوگ اوہی ہویا کرتے نے، اور اونا لوگاں نو ہی عقل مند تصور کیتا جاندہ ہے اور عقل مند شمار کیتا جاندہ ہے۔ جیڑے لوگ اپنے دوست اور دشمن دی پہچان رکھ دے نے، اور جنہاں نو ہی پتہ نہ ہوئے ساڈا دوست کون ہے اور ساڈا دشمن کون ہے، انہاں نو عقل مند شمار نہیں کیتا جاندہ۔ اور اے بات اللہ نے قرآن مجید دے اندر ایک جگہ تے نہیں متعدد جگہ تے بار بار سانو دسیے کہ لوگو تواڈا دشمن کون ہے اور تواڈا دوست کون ہے۔ رب دے اس قانون اور اصول تو بھی اس بات دا پتہ لگ دے جیڑا رب بار بار سانو کہیں دے کہ شیطان تواڈا دشمن ہے، شیطان دے پیچھے نہ چلیا جی وہ تواڈا دشمن ہے، شیطان دی پیروی نہ کریا جی وہ تواڈا دشمن ہے۔ یہ بات رب نے قرآن وچ بار بار کئی جگہ تے آکھی ہے کہ نہیں آکھی؟ آکھی ہے نا کہ فلاں اگر پہلا پارا ہے تو او دی اندر بھی رب نے آکھی ہے شیطان تواڈا دشمن ہے، اگر دوسرا پارا ہے تو او دے وچ بھی رب نے فرمایا ہے شیطان تواڈا دشمن ہے۔ بار بار میرے رب نے قرآن دے اندر اے بات دسی ہے کہ شیطان تو آڈا دشمن ہے، او دے کونوں بچ کے رہا جے۔ ایتھوں اے پتہ لگدا ہے کہ رب دا قانون تے اصول بھی یہی ہے کہ دشمن دا پتہ ہونا چاہیے تاکہ بندہ دشمن دے شر تو محفوظ ہو سکے۔ تے جے دشمن دا پتہ ہی نہ ہوئے تے پھر کیویں تسی اپنے دشمن دے شر تو بچ سکدے ہو؟ اسے چیز نو سامنے رکھ دیاں اج دے اس خطبہ جمعہ دے اندر اس عنوان نو رکھن دا سبب اے کہ قوم نو دسیا جائے کہ اس وقت امت مسلمہ دا سب تو بڑا دشمن اور انسانیت دا سب تو بڑا دشمن اگر کوئی ہے تو یہودی ہے، اور یہودی دی یہ سازش ہے، یہودی دا اے پروگرام ہے کہ جننے کو مارے جاندے نے مار چھڑو، باقی جڑے بچدے نے اونا دی ذہن سازی کر کے اونا نو دجال دے پیروکار بنا چھڑو، کیونکہ یہودی اس وقت اپنے ایک مسیحا دے انتظار وچ نے، اور توانو تے سانو اینا گلاں دا علم نہیں، اسی نیندیاں گولیاں کھا کے تے عیاشیاں کر رہے ہیں، سانو اینا چیزاں دا ادراک نہیں۔ مگر اے بات یاد رکھو، یہودی اس وقت اپنے ایک مسیحا دا انتظار کر رہے ہیں،
جس مسیحا دے متعلق انہاں دا عقیدہ اور نظریہ ہے کہ وہ آئے گا، اسی او دے نال مل کے پوری دنیا تے حکومت کران گے، ساری دنیا تے ساڈا آرڈر چلے گا، اور اسے چیز دی تیاری کر رہے نے۔ اور جیڑا مسیحا انہاں دا ہونے، او مسیحا کوئی نبی نہیں ہونا، او مسیحا کوئی ولی اللہ نہیں ہونا، او مسیحا کوئی نیک انسان نہیں ہونا، او مسیحا کوئی اللہ دا برگزیدہ بندہ نہیں ہونا، بلکہ او مسیحا جدا او انتظار کر رہے نے، او مسیح الدجال ہے، جس دجال دے فتنے تو میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بھی پناہ مانگدے سن، اور امت نو بھی سمجھایا ہے کہ دجال دے فتنے تو پناہ منگو، کہ دجال دا فتنہ بڑا سخت ہے۔ حضرات، اے دجال انہاں دا مسیح ہے جدے انتظار دے اندر نے ہو، اور او اس دجال دے انتظار دے اندر نے، اور او دے واسطے راما ہموار کر رہے نے۔ ہر او بندہ جدے کولو انہاں نو اس بات دا امکان ہے کہ اے ساڈے مسیحا دے سامنے کھلو سکدا ہے، اے ساڈے مسیحا دے مقابلے چ کھڑا ہو سکدا ہے، اس بندے نو او زندہ نہیں رہن دینا چاہندے، اس واسطے مختلف قسم دے پروگرام اور مسلمانہ دے اندر لانچ کردے رہندے نے، جویں کہ آج کل کرونا دا پروگرام انہاں لانچ کیتا ہے، اور تڑا تڑ مسلمانہ نو مکان واسطے اور مارن واسطے انہاں نے مختلف قسم دے پروگرام بنائے نے۔ دعا کرو اللہ ساڈے مسلم حکمراناں نو ہوش دے ناخن لین دی توفیق عطا فرمائے، اللہ ساڈے مسلم حکمراناں نو اینا دجالیاں دے مدد تو اور اینا دی حمایت تو محفوظ فرما لوے۔ اور لوگوں یاد رکھنا، اے یہودی دی سازش ہے، تو انو آج اگر یہ بات سمجھ نہ آئے تے کل آ جائے گی، مگر جدو سمجھ آئے گی وہ تو وقت نہیں ہوئے گا، وہ تو پانی سروں لنگ چکیا ہوئے گا۔ اس واسطے ضروری ہے کہ آج ہی بات نو سمجھیا جائے، اور اے دے شر تو بچن واسطے جتنا ہو سکے اپنا ایمان مضبوط کیتا جائے، اپنا عقیدہ مضبوط کیتا جائے، علم دے اندر سانو جناب زیادہ تو زیادہ آگاہی حاصل کیتی جائے، کتاب و سنت نال چمٹ جایا جائے، کتاب و سنت دی پیروی کیتی جائے، تائیں اسی انہاں دے شر تو بچ سکنے ہاں، تائیں اسی دجال دے فتنے تو بچ سکنے ہاں۔ اللہ مینوں تانوں دجال دے فتنے تو محفوظ فرما لوے۔ حدیث تو سنی ہوئے گی کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، جیڑا بندہ سورۃ الکہف دی تلاوت ہر جمعے کر دے، یا روزانہ سورۃ الکہف دیاں آیتاں پہلیاں 10 آیتاں پڑھ دے، انہوں اللہ دجال دے فتنے تو محفوظ فرمائے گا۔ میری سمجھ چے بات آئی ہے کہ صرف رٹا لا کے پڑھن نال بندہ دجال دے فتنے تو پتہ نہیں بچ سکے گا کہ نہیں بچ سکے گا، مگر جے انسان سمجھ کے پڑھے تے سمجھ کے پڑھ کے جو او دے وچ لکھیا ہے او دے مطابق اپنا عقیدہ بنائے تے پھر ضرور انشاءاللہ دجال دے فتنے تو بچ جائے گا۔ آگو کہ کیونکہ سورۃ الکہف دے اندر اللہ نے اصحاب کہف دا تذکرہ فرمایا ہے، اصحاب کہف دے ایمان دا تذکرہ فرمایا ہے، اصحاب کہف دی جناب استقامت دا تذکرہ فرمایا ہے، اصحاب کہف دے شرک دے مقابلے دے اندر ڈٹ جام دا تذکرہ فرمایا ہے، اصحاب کہف دے وقت دی حکومت، وقت دی سپر پاور دے خلاف کھڑے ہو جام دا تذکرہ فرمایا ہے۔ جدو انہوں سمجھ کے پڑھیں گے ساڈا عقیدہ مضبوط ہوئے گا، ساڈا ایمان مضبوط ہوئے گا، ساڈی سوچ مضبوط ہوئے گی، اور اللہ سانو بھی استقامت فی الدین عطا فرمائے گا، استقامت ایمان وچ عطا فرمائے گا، استقامت عقیدے وچ عطا فرمائے گا۔ اور یاد رکھنا دجال دے مقابلے جو اوہی کھڑا ہوئے گا جدا عقیدہ تے ایمان رب دی ذات تے مضبوط ہوئے گا۔
ڈاواں ڈول ایمانہ والے دجال دے مقابلے چ کھڑے نہیں ہو سکن گے، کمزور ایمانہ والے دجال دے سامنے کھڑے نہیں ہو سکن گے۔ اس واسطے سورۃ الکہف نو سمجھ کے پڑھیا کرو۔ اللہ مینوں تانوں سورۃ الکہف سمجھ کے پڑھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رب ساڈے ایمان تے عقیدے نو مضبوط فرما دے۔ آؤ میں تانوں دساں کہ یہودی ایک سرکش قوم ہے، اور اج دی نہیں، جدوں دی مارز وجود دی اندر آئی ہے ادوں دی ہی اے سرکش قوم ہے۔ انہیں نہ نبیاں نو معاف کیتا ہے، نہ ولیاں نو معاف کیتا ہے، نہ رب دے نیک بندیاں نو معاف کیتا ہے۔ انہاں نبیاں تے تہمتاں لگائیاں، انہاں نبیاں نو قتل کیتا، انہاں نبیاں کولو لعنتاں لئیاں، انہاں تے رب نے غضب نازل کیتا، انہاں تے رب نے عذاب اتارے، انہاں تے رب نے پھٹکاراں پائیاں، انہاں نو میرے پیغمبر علیہ السلام نے جناب ملک بدر کیتا، انہاں نو علاقہ بدر کیتا، اور میرے پیغمبر نے انہاں دے خلاف اپنی امت نو وصیتاں فرمائیاں اور حکم دیتا خالف الیہود، لوگو یہودیاں دی مخالفت کرے آجے، یہودیاں دی مخالفت کرے آجے، یہودیاں دی مخالفت کرے آجے۔ اور میں تو انو ایک اور بات دسا، میرے پیغمبر جناب محمد سارے آکھو صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام سن کے درود نہ پڑھنے والا بخیل تے لعنتی ہو جاندا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم نے آپ مدینے تشریف لے آئے تے میرے پیغمبر نے یہودیاں نو ویکھیا، اہل کتاب نو ویکھیا، اے اپنے سر دے وال پیشانو کر چھڑ دے سن، جی میں کنگی پھیریے تے سارے وال پیشان سوڑ چھڑی دینے نا، ایویں یہودی جڑے نے اینا دا سٹائلے وے کہ سارے وال اپنے پیشان کر چھڑ دے۔ میرے پیغمبر علیہ السلام نے انہوں نے ویکھیا تے آپ نے بھی اپنے سارے وال پیشانو سٹنے شروع کر دیتے۔ جدوں میرے پیغمبر علیہ السلام نو اینا دی اصلیت دا پتہ چلیا، اینا دی حقیقت دا علم ہویا، تے میرے پیغمبر علیہ السلام نے اینا دی مخالفت دے اندر اپنے وال درمیان وچوں مانگ کرنی شروع کر دیتی، ادھے وال ایتل اور ادھے ایتل کر کے میرے نبی نے درمیان وچوں مانگ کرنی شروع کر دیتی اور فرمایا یہودیاں دی مخالفت کرو، وال وان دے اندر بھی سر تے کنگی کرن دے اندر بھی یہودیاں دی مخالفت کرو۔ اور میرے نبی نے اس حد تک یہودیاں دی مخالفت کی تھی ہے، پر افسوس اج امت محمد یہودیاں نل جفے پئی پاندی ہے۔ اج امت محمد یہودیاں نو جناب محبوب سمجھ رہی ہے، پسندیدہ سمجھ رہی ہے، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے منن دا دعویٰ کرنے والے اسمبلیاں جو بیٹھ کے یہودیاں دی حمایت کر رہے ہیں، یہودیاں دی جناب سائیڈ لے رہے ہیں۔ او یہودی جنہ دی میرے نبی مخالفت کی تھی ہے اور حکم دیتا ہے خالف الیہود، اور لوگو یہودیاں دی مخالفت کرو۔ میرے نبی نے خود بھی مخالفت کی تھی ہے، میرے نبی نے مخالفت دا حکم بھی دیتا ہے، سبب کی ہے، وجہ کی ہے۔ یہودی ایسی قوم ہے جنہ تے رب نے اپنا غضب نازل کیتا ہے۔ کی نازل فرمایا ہے؟ غضب نازل کیتا ہے۔ اللہ یہودیاں تے غضب نازل کردا ہے، غصے دے اندر ہے، رب یہودیاں نو پسند نہیں کردا۔ اور یاد رکھو اے یہودی نکلے کتھوں نے؟ بنی اسرائیل وچوں۔ کنہ چوں نکلے نے؟ بنی اسرائیل وچوں۔ حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر سن، انہاں 12 پتراں نو بنی اسرائیل آکھیا جاندا، کیونکہ حضرت یعقوب علیہ السلام دا لقب اسرائیل سی، انہاں دی اولاد نو بنی اسرائیل آکھیا جاندا۔ اور انہاں دے وچوں بنی اسرائیلیاں چوں اگوں پھر ایک فرقہ بنیا یہودی، اور اے جناب گمراہ فرقہ، بدبخت، ظالم اور نبیاں دا نافرمان، نبیاں نو قتل کرنے والا فرقہ یہودیاں دا، اے بنی اسرائیل وچوں نکلیا۔ میرے رب نے جگہ جگہ تے انہاں دیاں سرکشیاں دے تذکرے فرمائے نے۔ آؤ ذرا رب دا قرآن سنو۔ میں سورۃ الفاتحہ دیاں ایک آیت میں تواڈے سامنے سورۃ الفاتحہ دی تلاوت کیتی ہے۔ رب دا قرآن اعلان کردا ہے، فرمایا سونےو میرے کولو دعا کرو۔ اللہ کی دعا کریے؟
فرمایا دعا کرو اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ فجر دی نماز پھر بھی دعا کرو، ظہر دی نماز پھر بھی دعا کرو، عصر مغرب عشاء دی نماز پھر بھی دعا کرو، نماز فرض پھر بھی دعا کرو، نماز سنتاں نے نفل وتر دیے پھر بھی دعا کرو۔ اللہ کی دعا کریے؟ فرمایا میرے کولوں بار بار سوال کرو، اللہ سانو سیدھی راہ تے چلا دے، اللہ صراط مستقیم تے چلا دے۔ اللہ کیڑا صراط مستقیم ہے؟ فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دی راہ تے چلا جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے۔ اے انعام یافتہ کون لوگ نے؟ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ انعام یافتہ لوگ اللہ دے نبی نے، انعام یافتہ لوگ صدیقین نے، انعام یافتہ لوگ شہداء تے صالحین نے۔ اللہ انہاں دی راہ تے چلا دے، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ انہاں دی راہ تے نہ چلائیں جنہاں تے تیرا غضب نازل ہویا ہے، اور اللہ گمراہاں دی راہ تے بھی نہ چلائیں۔ اس مغضوب علیہم تو مراد جنہاں تے رب دا غضب نازل ہویا ہے، مفسرین نے لکھیا ہے اے دے تو مراد یہودین ہے، اور ضالین تو مراد عیسائین ہے، کیونکہ عیسائی شرک کر کے گمراہ ہو گئے، عیسائی کفر کر کے گمراہ ہو گئے، عیسائی عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا بنا کے گمراہ ہو گئے، عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا کے گمراہ ہو گئے، عیسائی بی بی مریم نو رب دی بیوی بنا کے گمراہ ہو گئے، اور یہودیاں نے اینیاں کو سرکشیاں کیتیاں، اینیاں کو بغاوتاں کیتیاں، انہاں نے رب دے نبیاں نو قتل کیتا کہ رب نے انہاں تے اپنا غضب نازل فرما دیتا ہے۔ اے یہودی اودوں بھی مغضوب علیہم سن، آج تو 1400 سال قبل جدوں میرے پیغمبر علیہ السلام دا دور سی، اودوں بھی یہودی مغضوب علیہم سن، آج بھی یہودی مغضوب علیہم نے، قیامت تک یہودی مغضوب علیہم رہیں گے۔ وہ انہاں تے رب نے اپنا قیامت تک غضب نازل فرما دیتا ہے، قیامت تک انہاں تے پھٹکاراں پیندیاں رہن گیاں، قیامت تک انہاں تے لعنتاں پیندیاں رہن گیاں۔ آؤ میں دساں اے مغضوب علیہ بنے کیوں؟ انہاں تے رب نے اپنا غضب اتاریا کیوں؟ اللہ دے قرآن وچوں سماعت فرما لو، میں رب دے قرآن دا پہلا پارا تواڈے سامنے پڑھن لگا، اور پہلے پارے دیاں زیادہ آیتاں تانوں میں سناواں گا۔ اب دیکھو نا، حضرت موسیٰ علیہ السلام، کہو علیہ السلام، موسیٰ علیہ السلام اینا ظالمانو، اے بے ایمان ظالم جڑے نے، اودوں تے حضرت موسیٰ علیہ السلام تے ایمان لے آن دا دعویٰ انہاں نے کیتا، تے موسیٰ علیہ السلام انہاں نو لے کے نکلے، تے جدو فرعون کو نجات مل گئی تے کھلے میدان دے اندر آ گئے، تے میرے رب فرماندے نے اساں انہاں واسطے پانی لئی ایک چشمے، ایک پتھر دے وچوں 12 چشمے جاری کر دیتے، اساں ایک چٹان دے وچوں 12 چشمے نہ لئی جاری کر دیتے، تے جدوں انہاں نے کھان نو منگیا اساں انہاں تے من شلوا آسمان تو نازل فرما دیتا، یعنی اساں انہاں تے نعمتاں کرن وچ کوئی کمی نہیں کیتی، اساں انہاں تے احسان کرن وچ کوئی کمی نہیں کیتی، جدوں اساں انہاں تے من شلوا بھی اتاریا، اساں انہاں نو پتھر وچوں 12 چشمے جاری کر کے پانی بھی پلایا، تے رب فرماندے نے انہاں پتہ کیا کیا نشکرے بن گئے، آندے نے وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا
وفومها وعدسها وبصلها قال اتستبدلون الذي هو ادنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من اللہ. اب قرآن دے لفظ پہلا پارا وباءوا بغضب من اللہ. اور یہودیاں نال پیار کرنے والے ہو, یہودیاں نال جفیاں پان والے ہو, اور یہودیاں دیاں حمایتاں کرنے والے ہو, یہودیاں دے واسطے نرم گوشہ رکھن والے ہو. رب دا اعلان ہے, خدا بندی اعلان ہے وباءوا بغضب من اللہ ذالک بأنہم کانوا یکفرون بآیات اللہ ویقتلون النبیین بغیر الحق ذالک بما عصوا وکانوا یعتدون. اللہ فرماندے نے جدو حضرت موسیٰ علیہ السلام نے اینا تے رب کو دعا کر کے من سلوہ بھی نازل کروایا, پتھر وچوں 12 چشمے بھی جاری کروا دیتے تے اے من سلوہ 4 دن کھاندے رہے تے پتہ کی آندے نے موسیٰ ساڑھے کولوں من سلوے تے صبر نہیں ہوندہ, ساڑھے کولوں روز روز من سلوہ نہیں کھادا جاندہ, یہ تے پھر کی کھانا تھے. آندے نے رب نو کہے کہ ساڑھے واسطے کدرے گنڈے اگائے, کدرے مسر اگائے, کدرے چھولیاں دی دال اگائے, کدرے آلو اگائے, کدرے سبزیاں اگائے, کدرے ترکاریاں اگائے, کدرے تھوم اگائے, کدرے جناب اس طرح دیاں چیزاں. ساڑھے کو نہیں روز من سلوہ کھادا جاندہ, سانو دالاں دیو, سانو جناب سبزیاں دیو, سانو گنڈے تے پیاز دیو, سانو لسن دیو, ایہو جیاں چیزاں سانو دیو. موسیٰ علیہ السلام نے آکھیا ربا اے بڑے بے وقوف نے, بڑے جاہل نے, من سلوہ چھڑ کے اے دانا تے سبزیاں مانگ دے نہیں. رب فرماندے نے سونیا قال اتستبدلون الذی ہوا ادنا بالذی ہوا خیر. اے بہتر شے چھڑ کے او دی نسبت گھٹیا چیز دا سوال کر دے نا. انہاں نو کہہ دیو اہبطوا مصرا, جاؤ کسے بھی شہر وچ داخل ہو جاؤ, فإن لکم ما سألتم, اوتھے جا کے وائی بیجی کرو تے اوتھے جا کے محنتاں مزدوریاں کرو, جو تسی منگ دے ہو تانوں اوتھے مل جائے گا. تے اگے رب کی فرماندا ہے, فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ. انہاں یہودیاں دے اوتے میرے رب نے ذلت نازل فرما دیتی ہے, انہاں دے اوتے مسکینی نازل فرما دیتی ہے, انہاں دے اوتے میرے رب نے ذلت تے مسکینی نو انہاں تے اتار دیتا ہے. اگے رب فرماندا ہے وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ. اے ظالم اللہ دا غضب لے کے لوٹے نے, انہاں تے رب دا غضب نازل ہو چکے ہے, رب دے غضب نہ لوٹے نے, اے مغضوب علیہ بن گئے نے. اللہ انہاں تے غضب کیوں اتارے آئی, اللہ انہاں دا قصور کی سی, انہاں تے اپنا غصہ نازل کیوں فرمایا آئی, اللہ انہاں دا قصور کی سی, انہاں تے اپنا غضب کیوں اتارے آئی. ان ذرا قصور سنیا جے انہاں دا, اے جڑے آج بڑے پاک دامن بنے بیٹھے نے, انہاں دا قصور رب نے قرآن میں بیان کیتا ہے. فرمایا ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ. اے او لوگ نے انہاں اللہ دیاں آیتاں دا کفر کیتا, انہاں دے کفر کرن دی وجہ تو میں انہاں دے اوتے اپنا غضب نازل فرمایا. اور صرف انہاں کفر ہی نہیں کیتا, کفر تے اور بڑیاں قوماں نے بھی کیتا ہے. اللہ انہاں تے غضب نازل قیامت تک کیوں کیتا ہے, فرمایا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. انہاں نے نہ حق رب دے نبیاں نو قتل بھی کیتا. انہاں صرف کفر نہیں کیتا, انہاں اللہ دی دعوت دین والیاں نو قتل بھی کیتا, انہاں رب دے نبیاں نو شہید بھی کیتا. زکریا علیہ السلام نو انہاں ظالمہ شہید کیتا, یحییٰ علیہ السلام نو انہاں ظالمہ شہید کیتا.
عیسیٰ علیہ السلام دے اتے انہاں معاذ اللہ حرام دا ہون دیاں توبہ نعوذ باللہ انہاں ظالمہ تہمتاں نائیاں انہاں دی ماں مریم اتے زنا دیاں معاذ اللہ تہمتاں نائیاں حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کرن دے انہاں ظالمہ نے منصوبے بنائے اور حضرت عیسیٰ علیہ السلام نو سولی چڑھان واسطے انہاں نے قید کیتا او تے رب میرا فرماندا ہے میں رب نے عیسیٰ علیہ السلام نو اس بند کمرے وچوں آسماناں تے اٹھا لیا اور انہاں دا ایک بندہ عیسیٰ علیہ السلام دا ہم شکل بنا کے میں سولی چڑھوا دیتا اے حضرت عیسیٰ علیہ السلام نو قتل نہیں کر سکے ما قتلوا وما صلبوا ولكن شبه لهم نہ عیسیٰ علیہ السلام نو قتل کر سکے نہ عیسیٰ علیہ السلام نو سولی چڑھا سکے انہاں دی اپنی قوم دا ہی بندہ عیسیٰ علیہ السلام دی شکل دے نال تشبیہ ہو جاندی ہے اے اپنی قوم دے بندے نو ہی سولی چڑھا دیندے نے انہاں یہودیاں نے عیسیٰ علیہ السلام تے تہمتاں وی لائیاں انہاں یہودیاں نے عیسیٰ علیہ السلام نو قتل کرن دے پروگرام وی بنائے انہاں نبیاں نو قتل بھی کیتا ایک نہیں دو نہیں رب نے لفظ الانبیاء بولی ہے النبیین بولی ہے وَيَقْتُلُونَ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حق انہاں نے بیسیوں سینکڑوں رب دے نبی قتل کیتے نے اور مسلمانوں اور غیرت ایمانی پیدا کرو اے یہودیوں نے جنہ تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھی قتل کرن دا منصوبہ بنایا میرے رب نے وحی اتار کے میرے نبی نو خبر دے کے انہاں دے منصوبے تو اللہ نے بچا لیا اوے انہاں تے تواڈے نبی نو بھی قتل دا ارادہ بنان تو معاف نہیں کیتا لکھیا سیرت دیاں کتاباں دے اندر میرے پیغمبر علیہ السلام کسے جھگڑے دا فیصلہ کرنے واسطے صلح واسطے گئے تے اینا پروگرام بنایا کہ محمد صلی اللہ علیہ وسلم نو فلان جگہ تے بٹھاؤ چھت دے اتے پاری پتھر رکھو تے جدو محمد علیہ السلام اتے آ کے بہ جان تے اتوں پتھر سٹ دیا جے محمد پتھر دے تھلے آ کے کچھ لیا جائے گا معاذ اللہ استغفر اللہ اوے انہاں تے تواڈے نبی نو بھی قتل کرن دا ارادہ بنایا میرے رب نے آکھیا سونیا ایتھوں اٹھ پو اللہ کی گل ہے فرمایا تواڈے قتل دے منصوبے بن گئے ایتھوں اٹھ پو میں رب تانوں بچا رہا اے رب نے انہاں دا جرم دسیا اور مینوں دسو نبی نو قتل کرنا کوئی چھوٹا جرم ہے بولو اور تانوں اور اندازہ ہی نہیں کہ نبی نو قتل کرنا کتنا بڑا جرم ہے میں ایک حدیث سنانا شاید تانوں اندازہ ہو جائے شاید تواڈے دل و دماغ وچ کو بات بہ جائے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من آدھا ولین جیڑا اللہ دے ولی نال دشمنی کردا ہے رب کہندا میں او دے نال اعلان جنگ کرنا جیڑا کد نال دشمنی کردا ہے اللہ دے ولی نال رب دے ولی نال جیڑا دشمنی کردا ہے اللہ فرماندے نے میں او دے نال اعلان جنگ کرنا اچھا جیڑا اللہ دے ولی نال دشمنی کرے رب او دے نال اعلان جنگ کردا ہے تے جیڑا رب دے نبی نال دشمنی کرے او دے نال رب پیار کرے گا اور تانوں اندازہ ہی نہیں نبی نو قتل کرنا کتنا بڑا جرم ہے اللہ اللہ فرمایا ذالک بانہم انہاں تے غضب کیوں نازل ہوئے اے مغضوب علیہ کیوں نے ذالک بانہم کانوا یکفرون بآیات اللہ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ تے اربا اور انہاں دا جرم کی ہے فرمایا ذالک بما عصوا وَكَانُوا يَعْتَدُونَ انہاں نبیاں نو قتل بھی کیتا ہے
इन्हां अल्लाह दियां आयतां दा इनकार भी कीता है, इन्हां नबियां दियां नाफरमानियां भी कीतियां ने, इन्हां अल्लाह दियां लगाइयां होइयां हद्दां नूं फलांगिया भी है। ये सारे इन्हां दे जुर्म ने। इस जुर्म दी वजह तो रब ने इन्हां ते अपना क़यामत तक गज़ब नाज़िल फरमा देता है। ये क़यामत तक मग़ज़ूब अलैह रहेंगे, क़यामत तक रब दे गज़ब दे थल्ले रहेंगे। और जिन्हां ते रब ने क़यामत तक अपना गज़ब नाज़िल कर दिता है, उन्हां नूं असीं जफ्फे मारदे फिरने आ, उन्हां दियां नकलां करदे फिरने आ, उन्हां दियां बोलियां बोलदे फिरने आ, उन्हां दी सकाफत अपनांदे फिरने आ, उन्हां दी हमायत करदे फिरने आ, उन्हां नाल यारियां लांदे फिरने आ। कादे असीं मुसलमान आ जेड़े मेरे नबी दे दुश्मन ने, रब दे दुश्मन ने, उन्हां नूं असां सज्जन बनाया है। आखोगे जी रब दे दुश्मन किवें ने ते नबी दे दुश्मन किवें ने? लो कुरान सुनावा, और मैं कुरान तुहानूं सुनावा, जरा सुनिया जे कुरान पारा पहला जे जदों वही लैके हजरत जिब्राईल अलैहिस्सलाम नाज़िल हुंदे ना, ते ए यहूदी पता की आंदे सन? आंदे सन ए जेड़ा फरिश्ता जिब्राईल आउंदा है ना मुहम्मद ते सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए साडा दुश्मन है। ए जेड़ा उठाओ तफसीरां, पहला पारा सूरत बकरा दी आयत नंबर 97 98 एदियां तफासीर पढ़ के वेखो, तुहानूं पता लगे। तुहाडे घर तर्जमे वाले कुरान जी पे होणगे, उत्थे जाके मुताला करो। आंदे ने ए जेड़ा जिब्राईल आउंदा है ना मुहम्मद ते सल्लल्लाहु अलैहि वसल्लम कुरान लैके, ए साडा दुश्मन है। ओए ओ तुहाडा दुश्मन क्यों है? आंदे ने साडे खिलाफ ऐतां लैके आउंदा है, साडे खिलाफ मसले लैके आउंदा है, साडे खिलाफ जनाब एक गल्लां लैके आउंदा है, इस वास्ते ए साडा दुश्मन है। ते मेरे रब ने आख्या अच्छा जिब्राइल तुहाडा दुश्मन है, एह जी आहो जी साडा दुश्मन है। ते मेरे रब ने फिर ऐलान फरमा दिता, आवाज आउंदी आसमाना तो, रब फरमांदे ने कुल मन काना अदुव्वल जिब्रील फइन्नहु नज़्ज़लहु अला क़ल्बिका बिइज़्निल्लाह मुसद्दिक़न लिमा बैना यदैहि व हुदम व बुशरा लिल मुमिनीन मन काना अदुव्वल लिल्लाहि व मलाइकतिहि व रुसुलिहि व जिब्रील व मीकाल फ़इन्नल्लाह अदुव्वुल लिल काफ़िरीन। अल्लाह फरमाते हैं मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया तुसी ऐलान फरमा दियो, मन काना अदुव्वल जिब्रील, और जेड़ा जिब्रील नु अपना दुश्मन समझदा है, जेड़ा जिब्रील अलैहिस्सलाम नाल दुश्मनियां करदा है। जिब्रील कौन है? फरमाया फइन्नहु नज़्ज़लहु अला क़ल्बिका बिइज़्निल्लाह। जिब्रील ते ओ फरिश्ता है जेड़ा अल्लाह दे हुक्म नाल तुहाडे ते रब दा कुरान लेके आउंदा है। जिब्रील ते ओ फरिश्ता है जेड़ा अल्लाह दा कुरान रब दा कलाम लेके तुहाडे ते आउंदा है, जेड़ा कलामुल्लाह हदायत भी है, जेड़ा कलामुल्लाह खुशखबरी भी है ईमान वालियां वास्ते। जेड़ा इस जिब्रील नाल दुश्मनियां करदा है, जेड़ा इस जिब्रील नु अपना दुश्मन समझदा है, ओ सुन लवे मन काना अदुव्वल लिल्लाह व मलाइकतिही व रुसुलिही व जिब्रील व मीकाल फइन्नल्लाह अदुव्वुल लिल काफिरीन। और माया जेड़ा अल्लाह नाल दुश्मनी करदा है, जेड़ा ओदे रसूलां नाल दुश्मनी करदा है, जेड़ा रब दे फरिश्तियां नाल दुश्मनी करदा है, और फरिश्तियां दे अंदर जिब्राइल आ ही गए सन ना, पर मेरे रब ने नाम लेके फरमाया व जिब्रील, जेड़ा जिब्रील नाल दुश्मनी करदा है, व मीकाल, जेड़ा मीकाईल नाल दुश्मनी करदा है, फइन्नल्लाह अदुव्वुल लिल काफिरीन। ए जेड़ा जिब्रील दा दुश्मन है, जेड़ा मीकाईल